اور سیخاں اتے اوئے مکھن ٹکاؤنا۔ آہا۔ تے ڈاڈھا اوکھا کم اے۔ واہ۔ بچڑے دے کے دل بچاؤنا، تے سخی حسین دا کم اے۔ السلام علیکم جی۔ عرش فرش تے زمین دی قید کوئی نہیں، سارا تانا تے بانا حسین دا اے۔ کربل توں لے کے حشر تیکر سجنا سارا زمانہ حسین دا اے۔ محرم شریف دی اج 5 تاریخ آ جی، تے تہانوں پتہ جیہڑی ستھ اسیں ریکارڈ کردے آں اکٹھ کر کے، تے اج محرم دے 5 تاریخ آ، محرم دے دیہاڑ چل رہے آ۔ تے ادب سب توں وڈی شے جی، ادب ساریاں توں پہلاں۔ اوہ سیانے کہندے آ نا بئی ایہہ 9 من ددھ ہووے تے اک سرسائی کھٹا ہووے تاں اوہ ددھ سارا اوہ دہی بن جاندی۔ ایداں ای میں کہنا بئی جڈے وی بندے دے اعمال ہون، جڈا وی بندے نوں مان ہووے، پر جے عشق اہل بیت نہ ہووے تاں فیر ککھ وی نہیں۔ تے عشق اہل بیت دا جے جاگ لگ جے تاں فیر بھاگ جاگ جاندے۔ تے مالک اج دی ساڈی محفل ایہہ قبول کرے جی۔ آمین۔ تے خصوصی طور تے اسیں اپنے بھرا جی، ساڈے علاقے دا بہت وڈا نام جی، شیراز بودلہ صاحب، تسیں سندے رہندے آ، سوشل میڈیا دے اتے، کیمرے دے وچ دیکھدے رہندے آ۔ شیراز بودلہ صاحب، 417 سہیوال گوجرہ، اوتھوں تشریف لے کے آئے جی۔ جی آیاں نوں، ست بسم اللہ شیراز بودلہ صاحب۔ اسیں تہاڈے شکر گزار وی آں کہ محرماں دے دناں وچ تہاڈے کول ٹائم we نہیں ہوندا، فیر وی تسیں ساڈے سدے تے آئے جی۔ تے اج سارے بہہ کے حسینیت زندہ باد، حسین حسین ہوؤگی جی، انشاءاللہ۔ تے بسم اللہ جی، ہاں جی، میں سپیکر لا دینا جی تہاڈے۔ جی بسم اللہ شیراز بھائی۔ ہاں، ہاں۔ ہاں، سانوں مل گئی چوکھٹ زہرا دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سانوں مل گئی چوکھٹ زہرا دی، منظور دعا ہو گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جنہاں چھڈے بوہا پنجتن دا، اوہدی نسل تباہ ہو گئی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جنہاں چھڈیا بوہا پنجتن دا، اوئے اوہدی نسل تباہ ہو گئی اے۔ بے شک، بے شک۔ سانوں مل گیا ہے ہن نجف دا شاہ۔ آہا۔ تائیوں نجف نوں راہ ہو گئی اے۔ سبحان۔ او ساتھے شفقت حسنین دے نانے دی، او بہوں خاص نگاہ ہو گئی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ساتھے شفقت حسنین دے نانے دی، او بہوں خاص نگاہ ہو گئی اے۔ دو جگ اندر لجپالی دی، ہاں، تصویر دا نام حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جس کفر دا سینہ چاک کیتا، اس تیر دا نام حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جس کفر دا سینہ چاک کیتا، اس تیر دا نام حسین۔ در اصل اسلام دی دنیا وچ، آہا، تشہیر دا نام حسین۔ آہا۔ او میں پارس کیوں نہ فخر کراں، او میرے پیر دا نام حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں پارس کیوں نہ فخر کراں۔ واہ، واہ۔ او میرے پیر دا نام حسین اے۔ انجم بھائی، محرم دے حوالے نال۔ بسم اللہ۔ بڑا پیارا کلام اے۔ ہاں ہاں۔ بدل گئے بے لجے تے لجپال نہیں بدلے۔ واہ واہ۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ سبحان اللہ، بے شک۔ بدل گئے بے لجے تے لجپال نہیں بدلے۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ پکے یار انہاں دے عزم ارادے نیں۔ سبحان اللہ۔ نانے نالے کر کے آئے وعدے نیں۔ آہا۔ تپدی ریت تے چل کے وی ایہہ چال نہیں بدلے۔ ہائے ہائے۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ بے شک۔ بدل گئے بے لجے تے لجپال نہیں بدلے۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ اکبر اصغر کجھ نہ کول بچایا اے، حق دے کولوں کجھ نہ یار لکایا اے۔ بے شک، بے شک۔ ویکھ کے نیزے تلواراں ایہہ خیال نہیں بدلے۔ بے شک۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ ہور کسے دا بچڑا یار کہایا نہیں۔ ہور کسے نوں بن اپنے ازمایا نہیں۔ اوکھے ویلے پاک سخی نے لال نہیں بدلے۔ بے شک۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ سبحان اللہ۔ بدل گئے بے لجے تے لجپال نہیں بدلے۔ حق دا رستہ پاک علی دے لال نہیں بدلے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ ماشاءاللہ، شیراز بودلہ صاحب جی اپنا کلام دے نال ساڈے دل منور ہو رہے جی۔ بہت، کہہ لو جی نا، بڑی روحانی جی محفل آ جی۔ مالک قبول کرے ایہہ ساڈی حاضری ساریاں دی، تے ایہہ مجلس ہی ساڈے واسطے وسیلہ بن جے جی۔ تے میں جداں محرم دے دن چل رہے آ، جداں اج محفل لگی آ، رانا صاحب نال میں کہوں گا بھئی تسیں کوئی سنیہا، ساڈے دیکھن والیاں تک کوئی گل بات سانجھی کرو محرم شریف دے حوالے نال۔ دیکھو جی، اک اردو دا بڑا مشہور فقرہ وا جی جی۔ کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ کربلا کے بعد، سبحان اللہ، بے شک۔ تے جیہڑا ہے نا حسین تے یزید، جی۔ ایہہ استعارے آ۔ ہاں۔ ہیں؟ اک پاسے قربانی تے مظلومیت دا استعارہ حسین آ، ہاں۔ تے دوسرے پاسے ظلم تے جبر دا استعارہ جیہڑا وا نا یزید آ۔ ہیں؟ تے ہر دور چ یعنی کہ جدوں وی گل آئے گی نا بھئی اصول تے لئی کھڑا ہون دی تے ڈٹ جان دی، ہاں۔ اودوں فیر نام سب توں پہلے حسین دا ہی آندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 1400 سال گزر گئے آ اس گل نوں۔ ہاں جی۔ ہیں؟ تے لیکن ہلے تک لوکاں نوں انج ہی آ جس طرح کل دی گل آ۔ آئے، سبحان اللہ، حسینیت زندہ باد۔ کیا بات۔ سبحان اللہ۔ اچھا، شیراز بودلہ صاحب نوں اسیں کہواں گے کہ سانوں ایداں ہی کلام کوئی ہور وی سناؤ جی۔ جی، میں ضرور۔ جی، بسم اللہ۔ ہاں ہاں۔ ہاں، کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے، کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے، بازی حسین لے گیا، کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے۔ اور شعر سنیے۔ سامنے لٹایا سب زہرا دے چین نے، سامنے لٹایا سب زہرا دے چین نے، بنھیاں نیں اکھاں اتے پٹیاں حسین نے، بنھیاں نیں اکھاں اتے پٹیاں حسین نے۔ بچڑے کہائی جاندا، جھوک لٹائی جاندا، دکھ سارے آپ سہہ گیا، کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے۔ جس دا امام ایتھے ابن بتول نہیں، جس دا امام ایتھے ابن بتول نہیں، سجدے نمازاں اوہدے رب نوں قبول نہیں۔ بے شک، بے شک۔ سجدے نمازاں اوہدے رب نوں قبول نہیں۔ من توں امام ایہنوں، من صبح و شام ایہنوں۔ او غور کر جو میں کہہ گیا، کہندے نیں نبی سارے، سبحان اللہ، کہندے نیں ولی سارے۔ اور مقطع سماعت کرو۔ جی۔ اپنے مقدراں نوں دیواں میں سلامیاں، اپنے مقدراں نوں دیواں میں سلامیاں، شکر اے حسین دیاں ملیاں غلامیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شکر اے حسین دیاں ملیاں غلامیاں۔ سبحان اللہ۔ حاکم حسین والا، زہرا دے چین والا، پٹا میرے گل پے گیا، کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے۔ بازی حسین لے گیا۔ سبحان اللہ۔ کہندے نیں نبی سارے، کہندے نیں ولی سارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شیراز بودلہ صاحب ماشاءاللہ ساڈے کول موجود آ جی، تے شیراز بودلہ صاحب دی وجہ شہرت جیہڑا کلام بنیا جی میاں محمد بخش رحمت اللہ علیہ دا۔ تے جداں ہن رات دی ستھ آ جی، تے ایتھے میاں محمد بخش صاحب دا کلام نہ ہووے تے اوہ ستھ پوری نہیں ہوندی۔ تے شیراز بودلہ صاحب، سانوں میاں صاحب دا کلام سناؤ جی۔ ضرور، ضرور۔ جی، بسم اللہ۔ اک گناہ میرا ماں پیو ویکھے، آہا۔ تے دیوے دیس نکالا۔ سچ ہے۔ لکھ گناہ میرا اللہ ویکھے، تے پردے پاون والا۔ بے شک۔ میاں صاحب فرماندے نیں، در تیرے تے میں اڑیاں کرساں، ہاں۔ تے جویں اک نکی جیہی میں ضد کر بیٹھا، آقا میں خالی نہیں جانا۔ سبحان اللہ۔ اک نکی جیہی میں ضد کر بیٹھا، آقا میں خالی نہیں جانا۔ سہہ سہہ جوڑ او سنگت دے ڈٹھے، آہا۔ تے آخر وتھا پئیاں۔ او جنہاں باجھوں اساں پل نہیں ساں وسدے، تے او شکلاں وی ٹر گئیاں۔ او جنہاں باجھوں اساں پل نہیں ساں وسدے، تے او شکلاں وی ٹر گئیاں۔ ماواں دے دل اوئے نرم گلابوں تے کدی نہ سہن جدائی۔ پتراں دے لکھ عیب چھپاون تے کدی نہ کرن برائی۔ او میں روندی نوں چھڈ گیو سجنا۔ واہ۔ تے پا گیو وچ فکراں۔ واہ۔ پاٹی لیر پرانی وانگوں تے ٹنگ گیو وچ ککراں۔ ہائے ہائے ہائے۔ مرشد دے او دروازے اتے اتے محکم لائے چوکاں۔ نویں نویں ناں یار بنائے تے وانگ کمینیاں لوکاں۔ نویں نویں ناں یار بنائے تے وانگ کمینیاں لوکاں۔ انجم بھائی، رانا صاحب، میاں صاحب فرماندے نیں۔ جی، جی۔ ککھ سواد نہ مشری اندر، تے میں کھنڈاں وی چکھ ڈٹھیاں۔ ایہناں ساریاں چیزاں نالوں اوئے گلاں سجن دیاں مٹھیاں۔ ایہناں ساریاں چیزاں نالوں اوئے گلاں سجن دیاں مٹھیاں۔ آل نبی اولاد علی دی تے صورت شکل ایہناں دی، نام لیاں لکھ پاپ نیں جاندے تے میل اندر دی جاندی۔ بے شک۔ اور سیخاں اتے اوئے مکھن ٹکاؤنا، آہا، تے ڈاڈھا اوکھا کم اے۔ بچڑے دے کے دی بچاؤنا، تے سخی حسین دا کم اے۔ بے شک۔ او بچڑے دے کے دین بچاؤنا، تے سخی حسین دا کم۔ بے شک، بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے جی۔ ہاں ہاں ہاں، جیہڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا۔ سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیہڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا۔ سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پچھو میرے توں کس جگہ ملدا اے او خدا۔ ہاں۔ نگری ہے فاطمہ دی، محلہ حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پچھو میرے توں کس جگہ ملدا اے او خدا۔ آہا۔ نگری ہے فاطمہ دی، محلہ حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ۔ خنجر دے ہیٹھ نیتی زہرا دے لال نے۔ ہاں۔ خنجر دے ہیٹھ نیتی حیدر دے لال نے۔ کربل دی گرم ریت سی مصلیٰ حسین دا۔ سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ جیہڑا وی جگ تے بن گیا جھلا حسین دا، اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ اور شعر سننا انجم بھائی۔ جی، جی۔ لکھاں یزیدیاں لئی کافی اے دوستو، غازی جیہا مجاہد کلا حسین دا۔ سبحان اللہ۔ غازی جیہا مجاہد کلا حسین دا۔ سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ بے شک، بے شک۔ حاکم ذرا توں ویکھ لے سانگے حسین دے۔ حاکم ذرا توں ویکھ لے سانگے حسین دے، محمد دے نال نال ہے اللہ حسین دا۔ سبحان اللہ۔ اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا۔ سبحان اللہ، جیوندے۔ سبحان اللہ، جیوندے وسدے رہو جی، جیوندے وسدے۔ قدر اولاد دا ماں پیو جانے، سبحان اللہ۔ تے کی جانے لوک بیگانہ۔ قدر حسین دی ماں زہرا جانے، تے یا جانے حسین دا نانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قدر حسین دی ماں فاطمہ جانے، تے تے یا جانے حسین دا نانا۔ سبحان اللہ۔ دکھیے دی گل اوئے دکھیا جانے، آہا، تے سکھیاں نوں کی خبراں۔ آہا۔ ٹر جاندے نیں دلدار جنہاں دے، تے او روون تک تک قبراں۔ ٹر جاندے نیں سجن جنہاں دے، تے او روون تک تک قبراں۔ لگیاں والے او میاں چپ نہیں کردے، تے بھاویں لکھاں دئیے دلاسے۔ سجن جنہاں دے موت نے مارے، تے او جاون کیہڑے پاسے۔ ٹر گئے نیں او دلدار دلاں دے، اتے وطنوں چک مہاراں۔ اجڑی بستی نظریں آوے، تے کنڈ دتی جد یاراں۔ اجڑی بستی نظریں آوے، تے کنڈ دتی جد یاراں۔ سوہنی صورت اوئے عاشق ہونا، تے کاہدی اے وڈیائی۔ اوئے عاشق بن توں اس سوہنے دا، تے جس ایہہ شکل بنائی۔ اوئے عاشق بن توں اس سوہنے دا، تے جس ایہہ شکل بنائی۔ سبحان اللہ۔ جیہڑی مہندی، ہاں، اوئے رنگ نہ دیوے، ہاں، تے کی فیر اس دا لاؤنا۔ ہائے ہائے۔ او جتھے گیاں دی، ہاں، قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ جیہڑی مہندی او میاں رنگ نہ دیوے، تے کی فیر اس دا لاؤنا۔ جتھے گیاں دی قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ واہ، واہ، واہ۔ لے او یار حوالے رب دے، تے میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، ہائے ہائے، ہائے، تے جس دن فیر ملاں گے۔ جیوندے رہو، جیوندے رہو، جیوندے رہو۔ اللہ تہانوں سلامت رکھے۔ اج شیراز بودلہ صاحب دا سنگ وی خراب ہویا سی، پر فیر وی ڈیوٹی دتی، مالک ڈیوٹی قبول کرے۔ آمین۔ تے اوہ گل اصل تاں گل سنن والی ہوندی نا جی۔ ہاں جی۔ ہاں جی، تے مالک تہانوں تندرستی دیوے جی۔ آمین۔ تے تسی ایداں ای، جداں دور دور جا کے پڑھدے آ، ہیں، تے اسی دیکھدے رہندے آں جی۔ جی۔ ماشاءاللہ پورا پاکستان تہانوں بڑا سندا، پسند کردا۔ تے مالک تہانوں ترقی دیوے۔ تے آمین۔ ہاں جی، تے اج دی جیہڑی ساڈی کہہ لو بئی ایہہ مجلس وی مالک قبول کرے جی۔ آمین۔ تے جیوندے وسدے رہو جی، اسی تہاڈے بڑے شکر گزار ہاں۔ بہت شکریہ جی۔ ہاں جی۔ جزاک اللہ۔ محرماں دے دن چل رہے آ تے تسی نا نورو نور کر تے دلاں نوں جی۔ جیوندے وسدے رہو۔ اللہ تعالیٰ تہانوں وی تندرستی دیوے، جتھے تسی دیکھ رہے آ، تندرست رہو، سکھی رہو۔ ساریاں توں وڈی نعمت آ جی تندرستی۔ بالکل۔ ایہہ منگدے رہو مالک توں۔ تے اخیر دے اتے میں اک گل ضرور کروں گا بئی اسی ہے گناہگار آں، پر ایہہ آ بئی ادب جیہڑا نا جی، اوہ ضرور دلاں چ رکھو۔ بے شک۔ ادب ہونا چاہیدا۔ بہتا کھیہ خرابہ ہو رہیا، جدوں محرم شریف دے دن آندے نا، اودوں میرے ورگے بحث کرن لگ جاندے۔ جی، جی، بالکل۔ جتھے بہندے نا، ایداں نہ کرو، ادب دلاں چ رکھو۔ صحیح گل۔ تے بئی ادب نال، احترام نال ایہہ دن لنگھاؤ۔ اسی وی اج اپنی ساتھ نوں کہہ لو بئی ایہہ دن ایداں دے آ بئی ایہدے وچ ہاسا مخول، شغل میلہ، فیر دن جو نسبت جو اودھر آ، نسبت جی۔ تے ایہناں دا احترام بڑا ضروری ہے۔ سارا سال ایہناں ہستیاں دا احترام ضروری ہے۔ بے شک۔ مالک ساڈی غلطی کوتاہی معاف کرے۔ آمین۔ تے سانوں ادب آلیاں چ رکھے۔ آمین۔ بس ایہہ ساڈی دعا۔ جیوندے وسدے رہو، بڑی مہربانی۔